فرمائی پھر اس جماعت تو بعد آقا کریم صلی اللہ علیہ وسلم چند قدم اگے گئے. اس سے پہلے آسمان دے جڑے مناظر سن چند قدم اگے تشریف لے گئے حضور. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے دیکھیا ابو البشر حضرت آدم علیہ السلام تشریف فرما نے. آدم علیہ السلام دے سجے ہاتھ والی سیڑ تے حضرت آدم ویکھ دے نے تے مسکرا پیندے نے. جے کھبے ہاتھ والی سیڑ تے ویکھ دے نے تے رو پیندے نے. ادھر ویکھ دے نے تے مسکران دے. جے کھبے ہاتھ والی سیڑ تے ویکھ دے نے تے رو پیندے نے. آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر حضرت جبرائیل امین نے عرض کی تھی یا رسول اللہ انساناں نو رب نے بنایا ہے تمام انساناں دا باپ حضرت آدم علیہ السلام. اے جدوں سجے ہاتھ والی سیڑ تے ویکھ دے نے نا او مسلمان کے جنہ دنیا تے رہ کے اپنی آخرت کمائیے تے جنت چلے گئے نے انہاں نو جنت دے وچ انہاں دی روحاں نو ویکھ کے خوش ہو کے مسکراندے نے بیٹا اچھا کام کر کے آیا ہے اچھا کام کر کے آیا ہے اپنی آخرت کما کے آئے ہیں. وہ باپ ہے نا تھاپی تا ملنی ہے سچے کام تے جدو کھبے ہاتھ والے ویکھ دینے تے کافران دیا روحاں نے جڑے دوزخ دے اندر پہ سڑ دینے تے پھر رو پیندے نے کاش کہ تسی بھی دنیا تے رہ کے نبی آخر زمان تے ایمان لے آندے اور تسی بھی اپنی آخرت بنا جاندے ہمیشہ لئی دوزخ دے عذاب تو تے محفوظ رہ جاندے. حضرت آدم علیہ السلام دیکھ رہے ہیں اللہ سنے دا قرآن فرماندے ہیں النار یوردون علیہا النار یوردون علیہا کہ کافر ہمیشہ واسطے دوزخ دے اندر رہنے نے. حضرت آدم علیہ السلام دے کھبے ہاتھ جناب جی انہاں روحاں نو پیش کیتا جاندہ آپ ویکھ دے نے تے رو پیندے نے